گڈی جیہڑی رکی ہوئی سی نا، اوہ ہن پٹڑی دے اتے آؤنا شروع ہو گئی اے۔ انجن سٹارٹ ہو گیا اے اور ماڑا ماڑا جیہڑا پیر اے اوہ ریس دے اتے دے کے تے اوہنوں سٹارٹ کر دتا اے، یعنی کم شروع ہو گیا اے۔ ہولی ہولی ضرور، لیکن چلدا پیا اے۔ کیوں؟ کیونکہ صوبیاں دا جیہڑا معاملہ اے اوہ شدت اختیار کر گیا اے۔ جیہڑیاں گلاں باتاں نیں اوہ شروع ہو گئیاں نیں۔ حکومت میدان دے وچ آ گئی اے، بند دروازے کھل گئے نیں۔ حکومت اور اپوزیشن دے درمیان جیہڑی برف دا اک بلاک نہیں ہوندا، وڈا سارا بلاک جیہڑا ہوندا اے، اوہ پگھلنا شروع ہو گیا۔ ویسے وی سیاسی طور دے اتے وی جنی گرمی چلدی پئی اے نا، ایہہ بلاک پگھلنا ای سی ویسے۔ رابطے وی ودھدے پئے نیں، فون تے گلاں باتاں وی ہو رہیاں نیں، ملاقاتاں وی ہو رہیاں نیں، ست رنگ دے بسکٹ وی چلدے پئے آ، چاہ دے کپ وی چلدے پئے آ، اور آرام سکون دے نال گلاں باتاں وی واہوا ہوا چ اڈدیاں پئیاں نیں۔ پارلیمنٹ دے ایواناں توں لے کے گلی محلیاں تک اک ای شور بار بار کن چ آندا پیا اے کہ ایون کہ تھڑے دے جیہڑے لوک نیں اوہ وی ڈسکس کردے پئے نیں بہہ کے۔ ویسے ایہہ تاں اکثر جیہڑے گلی محلیاں دے وچ اکثر اک تھڑے ہوندے نا، اک مخصوص جگہ ہوندی جتھے بہندے نیں، اوتھے جیہڑیاں گلاں ہوندیاں نیں، بعض اوقات وزرا دے کولے وی اوہ گلاں پتہ نہیں ہوندیاں۔ اوتھے وی گلاں ہوندیاں پئیاں نیں کہ ایہہ نویں جیہڑے صوبے نیں، ایہہ بننے چاہیدے اے یا نہیں بننے چاہیدے؟ اگر بن گئے تاں کوئی مسئلہ تاں نہیں ہوئے گا؟ اگر بن گئے تاں مسائل سدھے پدھر تاں نہیں ہو جان گے؟ سوال بڑا سدھا جیہا ہیگا کہ پاکستان نوں مزید صوبیاں دی ضرورت ہیگی اے یا ایہہ موجودہ صوبیاں دے اندر ای جیہڑا نظام اے، ایہہ ٹھیک کرنا پئے گا؟ اور اگر نئے صوبے جیہڑے نیں اوہ عوام دے مسائل گھٹ کر سکدے اے تاں فیر ایہدی مخالفت کیوں کرنی چاہیدی اے؟ بھئی سانوں تاں اوہ کم کرنا چاہیدا اے نا جیہڑا بھئی عوام دے مسائل نوں حل کرے۔ کافی عرصے بعد گزشتہ دن دے وچ اسلام آباد دے وچ حکومت اور اپوزیشن دے درمیان اک بڑی اہم ملاقات ہوئی اے، انتہائی امپورٹنٹ میٹنگ۔ حکومتی وفد دے وچ وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ اور وزیر پارلیمانی امور طارق فضل اور مشیر سیاسی امور رانا ثناء اللہ صاحب شامل سی۔ اہم شخصیات، تسی اندازہ لاؤ کنی اہم ملاقات ہوئے گی۔ دوجے پاسے قومی اسمبلی دے وچ اپوزیشن رہنما محمود خان اچکزئی اور سینیٹ دے وچ اپوزیشن لیڈر علامہ ناصر عباس سی۔ اس ملاقات دے وچ ملکی صورتحال، آئینی امور اور سیاسی رابطیاں دے اتے کھل کے گل بات کیتی گئی اے اور دونوں فریقین نے گل بات جاری رکھن دے اتے اتفاق وی کیتا اے کہ ہم مزید بات کریں گے۔ اور ایہہ وی اطلاعواں آندیاں پئیاں نیں کہ حکومتی وفد چھیتی پیپلز پارٹی دے قائدین دے نال وی اہم ملاقات کرے گی۔ آخر ایہناں ملاقاتاں دے جیہڑا پچھے اے، جیہڑا پردہ جیہا پیا ہویا اے، اوہدے پچھے کی چلدا پیا اے؟ اصل کہانی کی اے؟ حقائق کی نیں؟ اندر دی خبر دسو نا، اندر دی خبر کی اے؟ کیونکہ 28ویں آئینی ترمیم دیاں تیاریاں مکمل کیتیاں جا رہیاں نیں۔ ذرائع دسدے پئے نیں کہ اس واری ترمیم کوئی چھوٹی موٹی نہیں ہوئے گی۔ اس واری آئین دے وچ بہت وڈے سرجیکل سٹرائیک دی تیاری اے، خاص کر کے نویں صوبے، نویں انتظامی یونٹس واسطے راہواں ہموار کیتیاں جا رہیاں نیں۔ اور سب توں زیادہ جیہڑی سنسنی خیز گل سامنے آئی اے، پتہ کی اے؟ نویں صوبے بناؤن واسطے صوبائی اسمبلی دے دو تہائی اکثریت دی منظوری دی شرط ختم کیتی جا سکدی اے۔ اور اگر ایہہ شرط ختم ہو گئی تاں فیر کی ہوئے گا؟ فیر جیہڑے ایہہ نویں صوبیاں دا فیصلہ اے، ایہہ صرف اور صرف وفاقی پارلیمنٹ کرے گی۔ پارلیمنٹ نے ووٹ دتا اور جیہڑا نا اوہ ٹھک کر کے نواں صوبہ بن گیا۔ لیکن اصل سوال ایہہ اے کہ ایہناں ملاقاتاں توں کوئی وڈے فیصلے وی ہو سکدے کہ نہیں ہو سکدے؟ کی 28ویں آئینی ترمیم دی تیاری شروع ہو گئی اے؟ کی پاکستان دے انتظامی ڈھانچے دے وچ کوئی وڈی تبدیلی آؤن والی اے؟ کی نویں صوبے اور نویں انتظامی یونٹس دی جیہڑی راہ اے، جیہڑی سدھی پدھری ہوندی پئی اے، ایہہ مزید ہووے گی؟ اور اگر ایسا ہو گیا تاں ایہہ کوئی چھوٹی موٹی، اوہی گل اے، کوئی معمولی جیہا معاملہ نہیں ہیگا۔ ایہہ پاکستان دے سیاسی اور انتظامی مستقبل دا سوال ہیگا۔ پاکستان دی حقیقت تسی ویکھو کہ آبادی ودھدی پئی اے۔ ویسے اوہ گل اے نا کہ بہت دیر کر دینے آں آپاں، ہمیشہ دیر کر دیتا ہوں۔ کہیں پر جانا ہو، کہیں سے آنا ہو، کوئی بات کرنی ہو، کوئی فیصلہ لینا ہو، ایہہ ساڈی حکومت وی نا بہت دیر کر دیندی اے۔ اوہ پہلے تاں اسی بسنت والے معاملے دے اتے کوئی 26 سال بسنت تاں کر کے نہیں منائی کہ اکھے اوہ اسی راڈ جیہڑا نا اتے پتہ ای نہیں سی سانوں کہ بھئی راڈ لا لئیے تے بسنت منا سکدے آں۔ 26 سالاں دے وچ اسی اوہ راڈ لایا موٹر سائیکل دے اتے کہ بھئی اب جو ہے نا بسنت منا سکتے ہیں۔ اسی طرح سن 1951-52 دے وچ پہلی مردم شماری ہوئی اے، کوئی 3-4 کروڑ دے قریب جیہڑا نا اوہ آبادی ہیگی سی۔ ہن دیکھو آبادی کتھے پہنچ گئی۔ اور اگر ہجے وی نویں صوبے نہیں بندے تے امیجن کرو 2030 دے وچ آبادی کتھے پہنچے گی؟ کی ایہہ صوبے اس آبادی نوں، اور جیہڑی ودھدی ہوئی آبادی اے، ایہنوں کنٹرول کر سکن گے؟ اوہی گل اے کہ آبادی ودھدی پئی اے، شہر پھیلدے پئے نیں۔ اوہ تسی اندازہ لاؤ کہ لاہور جیہڑا اے، اوہ آپدے آؤٹ سکرٹس دے وچ وی بہت پھیل چکیا ہویا اے۔ تسیں اسلام آباد دیکھو کنا پھیلیا پیا، گوجرانوالہ دیکھو تسیں کنا پھیلیا پیا۔ پہلے اندرون لاہور ہوندا سی، فیر اوہ ہولی ہولی ٹھوکر نیاز بیگ توں لے کے کالا شاہ کاکو تک اور کالا شاہ کاکو توں لے کے اوہ گوجرانوالہ تک لاہور ہی لاہور ہے۔ مسائل وی ودھدے نیں فیر اس طرح۔ لیکن حکومت تک رسائی جیہڑی ہے نا، اوہ ہر شہری واسطے یکساں نہیں ہوندی۔ کسے نوں ملدے آ کجھ چیزاں، کسے نوں کجھ نہیں ملدا۔ کتے دارالحکومت بہت دور نیں، کتے اک چھوٹے جیہے مسئلے واسطے وی شہری نوں کئی جیہڑا نا اوہ دفتر بدلنے پیندے آ۔ کتے فیصلہ لین والا افسر جیہڑا نا اوہ علاقے توں سینکڑوں کلومیٹر ہی دور بیٹھا ہویا ہے، اوہدے تک پہنچ ہی نہیں سکدے ہیگے۔ اور اگر اوہدے کول پہنچ جائیے تاں اوہ کہندا کل آویں۔ اندازہ لا لو، جے اوہدے کول جاؤ نا تاں اوہ کہندے صاحب نہیں آئیے بیٹھے ہوئے، صاحب بزی ہیں، آپ کل آئیے گا۔ تے اندازہ لاؤ کہ اوہ بندے دے دل دے اُتے کی گزردی ہوئے گی۔ سوال بندا ہے ویسے کہ کی اینے وڈے صوبے دے وچ اک ہی مرکز دے اُتے علاقے دے جیہڑے مسائل نیں، انہاں دی رفتار دی جیہڑی تیزی ہے، اوہ آ سکدی ہے، انہاں نوں حل کیتا جا سکدا ہے؟ کیونکہ اصل لبِ لباب، اصل مسئلہ تاں ایہہ صوبیاں واسطے ایسے واسطے ہے نا کہ عوام دے جیہڑے مسائل نیں، اوہ بروقت حل کیتے جان، انہاں وچ تاخیر نہ ہووے۔ بہرحال، مسلم لیگ نون سمیت تمام حکومتی جماعتاں اور قوم پرست اس معاملے دے اُتے اک پیج دے اُتے نظر آندیاں پئیاں نیں۔ لیکن ایتھے اک بہت وڈی رکاوٹ وی ہیگی ہے اور پیپلز پارٹی نے اس منصوبے دے اگے جیہڑا نا اوہ اک دیوار کھڑی کیتی ہوئی ہے کہ یہاں سے آگے ہم جانے نہیں دیں گے۔ یعنی بس بھئی بس، زیادہ بات نہیں چیف صاحب، اس سے آگے نہیں جانا۔ پیپلز پارٹی دا ایہہ کہنا ہے کہ پنجاب، خیبر پختونخوا اور بلوچستان دے وچ نویں صوبے بنان دے وچ تاں ایہہ تسیں شوق نال بناؤ، سانوں کوئی مسئلہ نہیں ہیگا، لیکن سندھ ول منہ وی نہیں کرنا۔ ایہہ بولیا انہاں نے۔ انہاں نوں پتہ ہے نا کہ سندھ وچ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے، لیکن سندھ ول تسیں منہ نہیں کرنا، دیکھنا نہیں ہیگا۔ سندھ دی تقسیم دے اُتے پیپلز پارٹی دی، اوہ کہندے بھئی اسیں جنگ واسطے تیار ہاں۔ صوبائی وزیر ناصر حسین شاہ نے صاف کہہ دتا ہے کہ سندھ دی تقسیم اک انتہائی حساس معاملہ ہے۔ کیوں بھئی، اوتھے کی مسئلہ ہے ویسے؟ آپ بندہ پچھے کہ بھئی سندھ کیوں نہیں تقسیم ہو سکدا، جدوں پنجاب ہو سکدا ہے، باقی ہو سکدے نیں، تے ایہہ سندھ نوں کی مسئلہ پیندا پیا؟ سندھ دے وچ پین دا پانی پین واسطے نا اوہ لوکاں نوں کنے دور دا سفر کرنا پیندا ہے، کی مسائل دا کی صورتحال ہے؟ لیکن نہیں، اوہ کہندے حساس ہے، یہ بڑا نازک ہے، سندھ کو نہیں چھیڑنا، سندھ چھڑ جائے گا پھر۔ انہاں نے تاں ایتھے تک کہہ دتا ہے کہ اسیں وزیر اعلیٰ دی کرسی قربان کر سکدے ہاں۔ چیک کرو تسیں، اسیں وزیر اعلیٰ دی کرسی قربان کر سکدے ہاں، لیکن سندھ نوں تقسیم نہیں ہون دیواں گے۔ ویسے آپس دی گل ہے، سندھ تقسیم کرن دی کوئی گل وی نہیں کردا پیا۔ صوبیاں دی تعداد ودھائی جا رہی ہے۔ کسے تقسیم دا تاں لفظ ہونا ہی نہیں چاہیدا۔ پہلی گل تاں ایہہ ہے، کسے نوں تقسیم نہیں کیتا جا رہیا۔ پاکستان اک ہی ہے، ایہدے وچ جیہڑے صوبے نیں انہاں نوں ودھایا جا رہیا ہے تاکہ جیہڑے وسائل نیں اوہ ہر خاص و عام تک بروقت پہنچ سکن، کسے وچ کوئی مسئلہ پریشانی نہ آوے۔ سو ایہہ تقسیم والی گل ہی جسٹیفائی نہیں ہیگی۔ سعید غنی نے تاں چیلنج ہی کر دتا۔ انہاں نے آکھیا کہ میں کاغذ دے اُتے لکھ کے دین نوں تیار ہاں، کچھ وی کر لو، سندھ دے اندر کوئی دوسرا صوبہ نہیں بن سکدا۔ کیوں بھئی، تسیں اتوں لکھا کے آئے آ بھئی ایہہ سندھ دے وچ دوجا صوبہ نہیں بن سکدا؟ پیپلز پارٹی دے رہنما نبیل گبول نے وی میدان سنبھال لیا۔ انہاں نے سدھا حملہ کردے ہوئے آکھیا ہے کہ فارم 47 دے وزرا جیہڑے نیں نا، اوہ نویں صوبیاں دا شور مچاندے پئے آ۔ جیہڑے فارم 47 دے وزرا نیں نا، صرف اوہی کہندے نیں کہ ایہہ صوبے بننے چاہیدے آ۔ انہاں دا کہنا ہے کہ تمام وزرا جعلی مینڈیٹ والے نیں اور اوہ چاہندے آ کہ زیادہ صوبے بنن تاکہ آئندہ وی دھاندلی دے ذریعے زیادہ ووٹ مل سکن۔ عوام دا سوال ایہہ ہے کہ حکومت ایہناں دے نیڑے کداں آوے گی؟ ہسپتال کداں بہتر ہون گے؟ سکول کداں بہتر ہون گے؟ پولیس کداں جواب دہ ہوئے گی؟ سڑک کداں بنے گی؟ پانی کداں ملے گا؟ روزگار دے مواقع کداں پیدا ہون گے؟ اور عام شہری نوں آپدے مسائل واسطے اک دفتر توں دوجے دفتر دے جیہڑے چکر نیں نا، ایہہ جیہڑے گول گول چکر نیں، کدوں ختم ہون گے؟ سوال ایہہ وی پیدا ہوندا ہے کہ آخر پاکستان نوں نویں جیہڑے صوبے ایہناں دی ضرورت ویسے پیش ہوندی کیوں پئی ہے؟ موجودہ صوبے رقبے اور آبادی دے لحاظ نال حد توں زیادہ ودھ چکے ہے، جیہڑی گل میں تہانوں تھوڑی دیر پہلے دسی ہے۔ اک عام شہری نوں آپدے چھوٹے جیہے کم واسطے وی اوہی گل ہے کہ بہت دور جانا پیندا ہے۔ کئی کئی کم نیں جیہڑے دارالحکومت، انہاں نوں صوبائی دارالحکومت جانا پیندا ہے۔ وزرا لاہور، کراچی، پشاور اور کوئٹہ دے وچ بہہ کے دور دراز دے دیہات دا فیصلہ کیویں کرن گے؟ ایہناں نوں تاں پتہ وی نہیں ہیگا کہ کی چلدا پیا اوتھے۔ انتظامی جیہڑی مرکزیت ہے، اوہنے عوام دا جیہڑا جینا ہے نا، اوہ حرام کر دتا ہویا۔ بیوروکریسی the size ودھدا جا رہیا ہے، لیکن کم دی رفتار 0/0۔ ہسپتالاں دے وچ دوائیاں نہیں ہیگیاں، سکولاں دے وچ استاد نہیں ہیگے، سڑکاں ٹٹیاں پئیاں نیں۔ آہ کئی سڑکاں دے وچ، آہ مین جیہڑی کینال روڈ ساڈی ایتھے لاہور دی ہیگی نا، اوتھے کئی وڈے کھڈے نیں۔ تے ٹیکس واری سانوں کہندے آ کہ ٹیکس توں نہیں تاں لما پا لاں گے تہانوں۔ ٹیکس لئی جاندے دھوڑو دھوڑ، بس۔ اک واری جیہڑی سڑک بنا دین گے، دوبارہ اوہدے ول منہ وی نہیں کرنا ہیگا۔ سڑکاں ٹٹ پھٹ دا شکار نیں۔ کی عام شہری نوں اوہدا بنیادی حق ملدا پیا؟ تسیں دس دیو۔ ویسے مینوں تاں نہیں لگدا ملدا کہ نہیں۔ ایہی وجہ ہے کہ ہن جیہڑے نویں انتظامی یونٹس ہن دا مطالبہ اک نعرہ نہیں ہیگا، بلکہ عوامی ضرورت وی ہیگی ہے، بلکہ عوامی ضرورت بن چکی ہے ایہہ چیز۔ سیاستداناں نوں وی ایہہ چیز سمجھنی پئے گی کہ نواں صوبہ بناؤنا کوئی جغرافیائی کھیڈ نہیں ہیگا، ایہہ محض سیاسی نعرہ بازی یا ووٹ بینک دا معاملہ نہیں ہیگا۔ اصل مقصد ایہہ ہونا چاہیدا ہے کہ حکومت نوں عوام دے گھر دی دہلیز تک لایا جائے، تاکہ جیہڑے اختیارات نیں نا، اوہ نچلی سطح تک وی منتقل ہون۔ ہر بندے نوں حق ہے کہ اوہ اچھی زندگی جی سکے۔ صوبے بنان دے نال نال کی بااختیار مقامی حکومتاں ضروری نہیں ہیگیاں؟ بالکل ہیگیاں نیں۔ آئین دا آرٹیکل 140A واضح کہندا ہے کہ مقامی حکومتاں نوں سیاسی، انتظامی اور مالی اختیارات دتے جان، لیکن ساڈی صوبائی حکومتاں بدیالتی اداریاں نوں جیہڑا نا اوہ آپدے پیراں تے وی کھڑون نہیں دیندیاں ہیگیاں۔ اوہ سارے دے سارے فنڈز اور اختیارات آپدے کول رکھنا چاہندیاں نیں۔ اور اگر نئے صوبے بن وی جان تاں مقامی حکومتاں مفلوج رہیاں تاں فیر کوئی فائدہ نہیں ہیگا۔ ٹھیک ہے، ایہہ حالات ایویں دے ایویں ہی رہن گے، ایہناں دے وچ بدلاؤ جیہڑا ہے اوہ نہیں آ سکدا۔